کی 4 نے، یہ 53 کتاباں نے جنہاں دے اندر حدیثاں 400 آئیاں نے۔ تے جدوں میں ہور بھی کتاباں دا مطالعہ کیتا تے میں ممبر تے بیٹھا، او لوگوں قرآن پڑھ کے بعد کہاں گا باوضو ہو کے نبی دے رفع الیدین کرن دیاں حدیثاں اماماں نے 400 لکھیاں نے، لیکن میں ٹوٹل کیتا 414 حدیثاں رفع الیدین کرن دیاں نے، جنہ چو ایک بھی ضعیف نہیں، ایک بھی بولو، ایک بھی جیڑے رفع الیدین نہیں کرتے وہ کرن، اگر انہوں عذاب ہوئے گا وہ میرے کھاتے چ لکھا جائے۔ گل ٹھیک ہے نا؟ وہ بولو تے صحیح۔ اگر رفع الیدین کرن دی وجہ تو تینوں عذاب ملے، اللہ میں باوضو ممبر تے بہ کے کہہ رہا، قرآن پڑھ کے کہنا پیا، ممبر تے چڑھ کے کہنا پیا، وضو کر کے کہنا پیا، مسجد چ وڑ کے کہنا پیا، اگر رفع الیدین کرن دی وجہ تو کسے نو عذاب ہوئے، سارا عذاب اللہ میرے کھاتے چ لے۔ اگر تو پھر بھی نہ منے تو پھر میں تینوں ڈانگ لے کے منانا نہیں۔ تو گل ٹھیک ہے نا؟ اب دیکھو نا، یاراں دا مسلک ہے کدے تے خواب تے، خواب تے بھی ہے نا، وہ بولو تے صحیح، خواب تے ہے نا مسلک، کئیاں دا مذہب ہی خواباں تے وے، وہ خواب نو بڑی ترجیح دیندے نے قرآن حدیث نالوں، تے میں چاہنا تھانوں خواب ہی نہ سنا دیاں، وہ بولو تے صحیح، ٹائم ہو گیا؟ نہیں اجے نہیں ہویا۔ خاندے نے ابن عربی، ابن عربی پتہ کون ہے؟ جیڑا بریلویاں تے دیوبندیاں دا کٹھا امام ہے اور وحدت الوجود دا قائل سی بھی ہر بندے چ رب رہندا ہے، یہی عقیدہ بریلویاں دا، یہی دیوبندیاں دا۔ ابن عربی اپنی کتاب فتوحات مکیہ، حوالہ نوٹ کرو، مولوی تک پہنچاؤ، جلد نمبر 1 صفحہ نمبر 437، ابن عربی پتہ کی کہندا ہے؟ فرأیت رسول اللہ فی رؤیا مبشرۃ فامرنی ان ارفع یدی فی الصلاۃ عند تکبیرۃ احرام وعند الرکوع وعند الرفع من الرکوع۔ اے ابن عربی کہندا میں رفع الیدین کر کے نماز نہیں سا پڑھدا، ایک دن میں جگاں دے پیر نو خواب دی حالت دے اندر ویکھیا، فامرنی اللہ دے رسول نے مینوں حکم دتا، کی دتا؟ کی دتا؟ فامرنی، مینوں حکم دتا، اللہ اکبر کبیرہ، ان ارفع یدی بالصلاۃ عند تکبیرۃ احرامی وعند الرکوع وعند الرفع من الرکوع۔ آقا فرماندے نے اے ابن عربی، جدو نماز نہیں تے ادو بھی رفع الیدین کریا کر، جدو رکوع جائے پھر بھی رفع الیدین کریا کر، رکوع تو اٹھے پھر بھی رفع الیدین کریا کر۔ تے ابن عربی آندا جدوں دے جگاں دے پیر نے مینوں خواب چ حکم دیتا، اس تو بعد میں کدی رفع الیدین چھڈی نہیں۔ اور میری دا من چل اپنے امام دی من لے، وہ آندا خواب چ ویکھیا تے خواب چ نبی پاک اصل حالت چاہندے نے، شیطان پیغمبر دی شکل نو اختیار نہیں کر سکدا۔ وہابیو یہ گل توجہ نہ سنو، اگر کوئی بندہ کہندا مینوں آقا خواب چ ملے نے، انہیں حقیقت نبی پاک نو ویکھیا، کیونکہ یہ نبوت کا 40واں حصہ ہے۔ نیک بندے دا خواب کے اندر ویکھنا پیغمبر، اور ویکھ لے 11ویں کتاب دا حوالہ الموضوعات الکبریٰ دے دیاں، ملا علی قاری حنفی دی صفحہ نمبر 354 آندے میں وَمِن ذَلِكَ حَدِيثُ الْمَنْعِ مِنْ رَفْعِ الْيَدَيْنِ فِي الصَّلَاةِ عِنْدَ الرُّكُوعِ وَالرَّفْعِ مِنْهُ كُلُّهَا بَاطِلَةٌ لَا يَصِحُّ مِنْهَا شَيْءٌ كَحَدِيثِ ابن مسعود۔ اور موضوعات الکبریٰ کے اندر ملا علی قاری حنفی لکھتا ہے کہ جنیاں حدیثاں نے نہ کرن دیاں کلوہا باطل، ساریاں جھوٹ نے، سنے عبداللہ بن مسعود دے۔ چل ملا علی قاری حنفی مندا ہوندا ساریاں جھوٹ نے، نہ کرن دی کلوہا باطل،
باطلتن، ساری جھوٹ نے. ایک ہور اپنے امام دی من لے، اجے بھی سمجھ نہیں آئی. امام بخاری رحمت اللہ علیہ ویخ لے، ایک امام بخاری دے کہندے جیڑا بندہ اے کہندا کہ رفع الیدین منسوخ ہو گئی جزء رفع الیدین یا رفع الیدین کرن دے بارے چ لوکاں نوں تانے دیندا، لو جی بھابی تے مکھیاں چلدے نے، آندے نہیں وہ بولدے نہیں. میں کہا تسی بیٹھیاں ہی رہن دیندے ہو، اسی تے پھر بھی چل لینے ہاں. حیا نہیں ہوندی پیغمبر دی سنت نو مذاق کردے ہاں. حضرت امام بخاری کہندے نے لوگوں او بندہ بدتی ہے جڑا پیغمبر دی سنت نو مذاق کردا ہے. انہاں نے بدتی ہون دی ساکے کوئی. تیرا مولوی تیرا امام انہی کی محفل سنوارتا ہوں، چراغ میرا ہے رات ان کی، انہی کے مطلب کی کہہ رہا ہوں زباں میری ہے بات ان کی. حوالہ بھی تیرا، کتاب بھی تیری. السفر السادہ کتاب علامہ مجدد الدین فیروز آبادی دی، انہیں صفحہ نمبر 11 تے لکھیا فقد ثبت رفع الیدین فی هذه المواضع الثلاثه ولکثرت الروایات مشابه المتواتر فقد صح فی هذا الباب 400 خبر وعصر رواه اشرم بشرا ولم يصل على هذه الكفيه حتى رحل عن هذا العلم ولم يثبت شيء غيرها. ہن دا ترجمہ سن لو، ٹائم قریب پہنچیا. مجدد الدین فیروز آبادی آندے نے فقد ثبت رفع الیدین، حنفی کہہ رہے ہیں کہ رفع الیدین ثابت ہے تینوں جگہ دے اندر، اور اودیاں روایتاں بھی بہت زیادہ نے. المتواتر، متواتر کنوں کہندے نے؟ لگاتار اشرا مبشرہ صحابہ نے